شرم دیوان نو دین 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 آیا دین آیا مولوی کا دین دین واسطے انہاں آکھیا لوکاں نو دینا تے جتھے رہو اپنی کڈ لے آؤ مولویاں نو دھیاں پیش کرنیاں پی گئیاں ہر تھان دے کھلار دتیاں اتوں خدا دی لعنت ایسی پئی حوالے دینے معاذ اللہ حضور دے صحابہ دے ہائے نبی سونے دیاں بیبیاں دے اے بھی وقت آنا سی انہاں دی جتی کتھے جاندی انہاں دی جتی کتھے جاندی میں کھول دیواں انہاں دی جتی کتھے جاندی انہاں دی جتی کتھے جاندی انہاں دی جت کے کتھے جاندی کتھے جاندی ہے کتھوں کتھوں لنگدی ہے کیویں کیویں لنگدی ہے پھر سفیر لگ جاندی ہے کوئی انڈیا جاندی ہے